السلام علیکم، کی حال چال اے ویرو؟ امید کردا سارے بھرا ٹھیک ہون گے۔ تے اج اسیں جی ٹی روڈ تے کھڑے، منڈی دے کول کھڑے آں، منڈی دے وچ کھڑے آں۔ ایہہ اونٹھاں دی منڈی آ۔ ایہہ اونٹھاں دی منڈی، ایہہ دوسری منڈی نالوں ایہہ علیحدہ لگدی آ۔ تے اج تہانوں اونٹھاں دے بارے چ دسدے آں، ایہناں the rate دسدے آں تے بھائی ہوناں نال گپ شپ وی تہاڈی کراؤندے آں۔ تے اونٹھاں دی ماشاءاللہ دیکھو، ایہہ اونٹھاں دی منڈی ہیگی آ تے ایہناں دا تہانوں اج وزٹ کراؤندے آں تے نالے ایہناں دا تہانوں سارا کجھ دکھاؤندے آں۔ تے ایہہ دوسری منڈی اوہ پاسے ہیگی آ، 2.5-3 کلے اوہ پرے ہیگی آ۔ ایہہ اونٹ دیکھو، ایہدی ماشاءاللہ قیمت جیہڑی آ، ایہہ ایس ٹائم 16 لکھ روپیہ منگ رہے ایہدی ڈیمانڈ۔ ماشاءاللہ اچا لمبا، ایہدی تقریباً 25 من ایہناں نے وزن ایہدا رکھیا۔ تے ایہناں بھائیاں کول بیٹھ کے گپاں وی کردے آں تے ایہناں کول انفارمیشن لینی آپاں کہ اونٹ کنے دے آ، کس طرح نال آ۔ اسیں بھائی ہوناں کول پچھدے، بھائی کنے دا تسیں پایا؟ 25 لکھ دا۔ 3.5 لکھ لگ گیا۔ تے ایہدی اصل قیمت کنی اے؟ ایہہ سرکار 4، 4.5۔ اچھا، 4۔ ایہدا وزن کنا ہونا؟ جیہڑا 10 من وزن ہو۔ ایہہ ہلے بچہ دوندا وا؟ اچھا، اچھا۔ کنا وزن؟ 10 من۔ تے ایہدی کنی ڈیمانڈ تسیں کر رہے او؟ 5، 5.5۔ 5، 5.5 لکھ۔ تے ایہدا مطلب آ کہ تہاڈے ریٹ تھلے آ گئے بہت زیادہ۔ بہت زیادہ۔ تہاڈی کس طرح صورتحال آ منڈی دی؟ صورتحال خراب اے، کدی پانی نئیں پیندے پئے۔ اچھا جی، اچھا جی۔ تے اللہ خیر کرے گا جی، ہلے دو اک دن پیا جی، اج دا سویر دا دن پیا، اللہ پاک مہربانی کرے گا۔ تے ایہہ وڈے لوک ای کردے نیں شوقیہ طور تے، ایسے طرح ای اے مہنگا جانور اے۔ ٹھیک ہو گیا جی۔ تے نیڑے نئیں جا رہے۔ صحیح۔ ٹھیک ہو گیا جی۔ باقی اسیں انشاءاللہ دوجے بھراواں نال وی گپ شپ کردے آں۔ تے ایہہ وی تہاڈا اونٹ آ جی؟ اوہ بیٹھے نیں، اوہناں کول پچھدے آں۔ واہوا ماشاءاللہ ایہناں نے سجایا ہویا ایہہ اونٹ۔ سانوں مال دتا کرو، آپ ای بچے۔ تے میاں صاحب، ایہہ اونٹ اے تہاڈا، دکھانا ذرا اونٹ۔ کوئی سانوں ای لکھ روپیہ دتا کرو، سارے گتی رکھدے نیں۔ ایہدی کنی ڈیمانڈ کردے جے؟ 9 لکھ روپیہ۔ تے ایہہ کل اسیں آئے سی تے کل ڈیمانڈ تہاڈی زیادہ اچی سی تے اج تہاڈی ڈیمانڈ تھلے آ۔ کل ڈیمانڈ ایہہ کی صورتحال اے کہ ایتھے گاہک دی ایدھر رجحان نئیں ہے زیادہ؟ بہتر جا رہی اے بھائی۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ تے ایہدی ہن کنی ڈیمانڈ تسیں منگ رہے او؟ 8.5 لکھ۔ ایہدا کنا وزن اے جی؟ 15 من وزن۔ صحیح۔ تے ایہہ مونہوں کی اے، دوندا؟ چوگا ہیگا۔ ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ آہ دیکھو جی، بڑا مناسب ہیگا اونٹ تے وزن وی مناسب آ تے وزن وی ٹھیک ہیگا۔ تے ہور وی اسیں تہانوں پوری منڈی دکھاؤندے آں، جانور کس طرح وا۔ انتظامیہ والے وی ساڈے کول کھڑے آ، ایہناں کول وی پچھدے آں۔ السلام علیکم جی، کی حال اے جی؟ صحت وی ٹھیک اے جی؟ تے کداں انتظامات تہاڈے؟ ایتھے کھڑو۔ جانور کھڑے ہیگے، وپاری آ کے خرید رہے، صحیح مناسب ریٹ نال۔ ٹھیک ہو گیا جی، مہربانی تہاڈی۔ تے باقی اسیں تہانوں ہور دکھاؤندے منڈی ساری۔ ہور بھا جان، کی حال چال جی؟ ٹھیک جی۔ تہاڈا ناں کی اے جی؟ اعجاز بھائی۔ اعجاز بھائی، کتھوں آئے جی؟ اڈا بیوٹی پارلر۔ ایہہ زیادہ اڈا بیوٹی پارلر ای اے۔ ایہہ راوی والی سائیڈ توں تسیں آئے۔ ٹھیک ہو گیا۔ تے تہاڈے اونٹ کتھے کھڑے نیں؟ اچھا، اوہ پچھے کھڑے۔ ماشاءاللہ بڑے سجا کے کھڑے پچھے۔ تے کی منگدے جی اونٹاں دا؟ 8.5 لکھ روپے۔ تے اوہدا وزن کنا ہوئے؟ 20 من۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ فائنل ریٹ تہاڈا ایہہ جا رہیا جی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ میں کل وی آیا سی، کل ریٹ تھوڑے تیز سی۔ اچھا، آپ بہت زیادہ۔ تے ایہہ تہانوں دسیا کہ اج بڑے مناسب، اج ریٹ تھوڑے جیہے تھلے آئے نیں منڈی دے۔ تے میرا خیال اے کہ وی جیہڑے 20-20 من دے اج ایہناں the rate 8 لکھ، کل میرا خیال 15 لکھ ایہناں دی ڈیمانڈ سی۔ تے اج ایہناں دی جیہڑا فائنل ایہناں نے کہیا سی ویچ کے جانے آ، ایہناں دا کنے جی؟ 8 لکھ منگیا۔ 8 لکھ منگیا جی ایہناں نے۔ تے اج تک ہور وی دکھاؤندے منڈی۔ آہ دیکھو جی، ساہیوال ساڈا جی ٹی روڈ جا رہیا جی لاہور توں۔ آہ بھائی جان، اوہ پرے دکھا دئیں میرے نوں۔ ہاں جی۔ آپاں نوں ایہنے وچ 20,000 ہی پتہ نہیں، لکھ روپیہ لگ۔ انشاءاللہ تہانوں اوہ بھائی جان ایدھروں وی دکھا دیو ذرا سارا، تاں کہ ویوز منڈی دکھا دیو۔ ہاں جی۔ ایہہ جی اسیں عوام نوں دس رہے آں کہ ایتھے منڈی لگی آ، جیہڑا شوقین حضرات آ، اوہ ایتھوں آن کے خرید سکدا۔ ہاں جی۔ کیہڑا جی؟ اوہ سامنے جیہڑا، اوہدی ڈیمانڈ بہت اے۔ اوہنے جی 16 لکھ منگیا۔ ہاں جی، چنگا نالے وزن نہیں 25 من ہے نا۔ ہاں جی۔ لیکن اندازہ ہی آپاں لا سکدے، آپاں کیہڑا اوتھے بندے۔ ہاں جی۔ آ جاؤ بھائی، ایدھر آ جاؤ، باقی ایدھر چلدے آں تے تہانوں ساری۔ اچھا۔ کی حال آ جی سارے بھراواں نوں، ٹھیک اے؟ ہاں جی، ایہہ ویڈیو لائیو چلدی پئی آ آپاں۔ ہاں جی، کوئی مسئلہ نہیں ہیگا۔ لؤ بھائی جان، ایہہ تہانوں دھیان اے۔ ایہہ اونٹ کنے ڈیمانڈ کردے جی ایہدی تسیں؟ اوکے نا۔ کنے منگدا توں ایہہ؟ 12 لکھ۔ تے ایہدا وزن کنا اے؟ 5 کو من۔ تے ایہدا منہ کی آ؟ چوگا۔ چوگا۔ لؤ جی، ایہہ ماشاءاللہ دیکھو جی، میرا خیال آ کہ وی بڑا مناسب اونٹ ہیگا۔ 25 من ایہدا وزن آ، منہوں چوگا۔ تے تسیں دیکھ سکدے جے ماشاءاللہ سوہنے اونٹ کھڑے آ۔ تے میں کہیا سی ایتھوں اسیں منڈی جا رہے سی تے پہلے اونٹاں دی منڈی آئی۔ میں کہیا تہانوں اونٹاں دی منڈی دا وزٹ کرا دئیے تاکہ تہانوں پتہ لگے کہ وی اج اونٹ جیہڑے آ۔ نہ کرو، آپ تاں سارے کھلے چھڈے نہ پٹھے کھان کے۔ منڈے نور۔ تے اپنے کیہڑے جانور ہے جی؟ اچھا، اک آہ کھڑا۔ اچھا، ماشاءاللہ بڑے سجائے ہوئے نیں جانور۔ تے ایہدی کی ڈیمانڈ کردے جے بھائی؟ ایہہ سجایا جیہڑا ایہدا تے ایتھے کیمرہ رکھیو ذرا۔ ایہدی کی ڈیمانڈ کردے جے؟ 8.5 لکھ۔ ایہدا کنا وزن ہے جی؟ ایہدا 15 من وزن ہے۔ تے منہ چوگا کہ دوندا؟ دوندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، ماشاءاللہ، ایہناں نے ڈنگراں نوں، اونٹاں نوں بڑے چنگی طرح سجا کے، رنگ برنگے ڈیزائن بنا کے ایہہ ایتھے لے کے آئے نیں۔ ایہہ ڈیزائن جی تسیں آپ بناؤندے جی؟ آپ اپنے ہتھ نال؟ کیا بات ہے، کنی خوبصورتی نال۔ رضوان بھائی، ذرا دکھانا، کنی خوبصورتی نال اندر ڈیزائن بنائے آ۔ تے ماشاءاللہ ایہناں دے رنگ روغن کیتے ہوئے نیں۔ تے سارے آپ کیتے جی، بچے آپ پالے نیں۔ نالے تہانوں ایہناں دی اسیں دکھاؤندے آں، پچھے جیہڑی ریڑھی پاؤندے نیں، ایہہ اونٹاں نال پہلے بڑا کم لیا جاندا سیگا۔ تے اج کل جیہڑا مزدا جیہڑا وا، اوہدے برابر ایہدا کم۔ ایداں ہی اے نا میاں صاحب؟ ہن تاں آزاد پھردے۔ ہن تے آزاد پھردے، اودوں ہن اوہ کم نہیں لیا جاندا۔ پہلے ایہناں کول بڑا کم لیا جاندا سیگا۔ ہن ریڑھے دی کمائی۔ کمائی کوئی نہیں۔ تے اسیں تہانوں دکھاؤندے آں جی آہ ریڑھا وی۔ تے پہلے زمانے دے وچ آہ ریڑھے ہوندے سیگے۔ تہانوں ایہہ وی دسدے آں کہ وی ایہناں دے اتے شہراں چوں پنڈاں چ سامان لجایا جاندا سیگا تے پنڈاں چوں لکڑاں لد کے شہر لجائیاں جاندیاں سیگیاں۔ ایہہ ریڑھے نیں، دکھانا ذرا ریڑھے کھولیا۔ ٹھیک ہے بھائی جان۔ کی نام اپنا؟ ہیلو۔ بھا جی، تہاڈا کی نام اے؟ سخاوت بھائی، کی حال چال جی؟ کتھوں آئے جی؟ گڑھ فتح شاہ۔ ماشاءاللہ۔ تے کنے اونٹ لے کے آئے جی تسیں؟ دو بھائی۔ تے اونٹ ہے کہ اونٹنی ہے؟ اونٹ ہے۔ کی ڈیمانڈ کردے؟ کلا بیٹھا۔ 8 لکھ روپے۔ کنا وزن ہے؟ تے کیہڑا اونٹ ہے؟ اچھا، اچھا۔ تے لاسٹ دا 8 لکھ روپے۔ تے اللہ پاک تہانوں روزی دے جی۔ آ جی، اسیں ہور منڈی دکھاؤندے جی بھائی ہوناں نوں۔ تے ماشاءاللہ جی، اونٹ رنگ برنگے بڑے ایہناں نے بڑے پیار نال تے ایہناں دی ڈیزائننگ کیتی ہوئی تے رنگ کیتے آ بڑے پیار نال۔ تے السلام علیکم جی، کی حال اے بھائی جان، ٹھیک جے؟ ایہہ مال تہاڈا جی؟ کیہناں دا جی؟ نہیں پتا۔ تے ایہدے بارے چ پتا کوئی اے بچے دے بارے چ؟ تہاڈا ہے ای کوئی نہیں۔ تہاڈا کیہڑا جی؟ ایہہ ریڑھ ایہدے نہیں، اسیں بھائی لوکاں نوں اونٹ وکھاؤن واسطے۔ استاد جی، نہ شرماؤ یار۔ نہیں، اک ہے ای شے ای نہیں ہووے تے۔ ماشاءاللہ، ایہہ وی بڑا چنگا اونٹ اے جی۔ تے ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ ماشاءاللہ، اسیں تہانوں ہن وچھیاں بکریاں دی منڈی لے کے جاندے آں تے اوتھے مزید تہانوں ہن باقی اگلی ویڈیو تہانوں اوتھے وکھاواں گے وی کی ریٹ آ، کی چل رہیا ہیگا، منڈی تیز آ کہ منڈی سلو آ۔ ایہدی ساری انفارمیشن اسیں تہانوں، ساریاں گلاں تہانوں اوتھے اگے جا کے دسدے آں۔ اسیں لنگھے سی، اسیں کہیا چلو ایہناں دی منڈی دے بارے تہانوں دس دئیے۔ اوکے، اللہ حافظ۔ ہو گئی ختم۔